بی بی آمینہ رضی اللہ تعالی سرکار علیہ السلام کی والدہ فرماندیاں نے کہ جدو سرکار علیہ السلام کی ولادت کا وقت قریب آیا تے اللہ پاک نے مینوں ایسا نور دکھا دیتا کہ میں مکے دے وچ اوندیاں شام دے محل دیکھ لیا۔ ایسا نور بلند ہویا کہ میں شام دے محل دیکھ لے۔ بی بی آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں دیکھیا ایک چنڈا مشرق دے وچ، ایک چنڈا مغرب دے وچ تے ایک کعبہ اللہ شریف دی چھت دے اوتے چنڈا لا دیتا گیا۔ حضرت جبرائیل علیہ السلام نے ایک چنڈا مشرق دے وچ لایا، ایک مغرب دے وچ لایا تے ایک کعبہ اللہ شریف دی چھت دے اوتے لایا۔ بی بی آمینہ رضی اللہ تعالیٰ سرکار علیہ السلام کی والدہ فرماندیاں نے کہ جدو سرکار علیہ السلام کی ولادت کا وقت قریب آیا تے اللہ پاک نے مینوں ایسا نور دکھا دیتا کہ میں مکے دے وچ اوندیاں شام دے محل دیکھ لیا۔ ایسا نور بلند ہویا کہ میں شام دے محل دیکھ لے۔ بی بی آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں دیکھیا ایک چنڈا مشرق دے وچ، ایک چنڈا مغرب دے وچ تے ایک کعبہ اللہ شریف دی چھت دے اوتے چنڈا لا دیتا گیا۔ حضرت جبرائیل علیہ السلام نے ایک چنڈا مشرق دے وچ لایا، ایک مغرب دے وچ لایا تے ایک کعبہ اللہ شریف دی چھت دے اوتے لایا۔